محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ سامنے خطیب لسانی، شعر ربانی، حق و صداقت کی نشانی، جانشین یزانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی، خطیب اعظم کاموں کے والے جنہاں واسطے تسی تشریف لے آئے ہو، اللہ احکم الحاکمین انہاں نو صحت والی برکت والی زندگی عطا فرمائے۔ قاری صاحب نو اللہ تعالیٰ صحت والی برکت والی زندگی عطا فرمائے، اور انہاں کلو تسی جمال مصطفیٰ سندے رہے ہو کہ نہیں؟ سنیا نا جمال مصطفیٰ، ہاں جی شان مصطفیٰ، تے آج بولو کی سننا جے؟ انشاءاللہ جو رب نے منظور ہے ہونا وہ ہی انشاءاللہ۔ لیکن آج دا مضمون شان رب العالمین، اللہ تعالیٰ دی شان، اس دی عظمت، اللہ تعالیٰ سانو سمجھن دی توفیق عطا فرمان، اور جب تک زندہ رکھے اللہ تعالیٰ اسے عقیدے تے زندہ رکھے، اور موت آئے تو اسے عقیدے تے موت بھی اللہ نصیب فرمائے۔ تو ہوں تواڈے سامنے شعر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی بیان فرماتے ہیں۔ وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء
امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اللہ نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ چونکہ رسم دنیا بھی یہ کہ میں اور تسی اپنے گھر اندر آن دی دعوت یا اجازت اس نو ہی دینے جدے نال ساڈا کوئی تعلق ہوئے، واسطہ ہوئے، اور رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں عطا کر دینے جدے نال اللہ ذوالجلال بھلائی دا ارادہ فرمان دینے۔ اور اس مالک دی محبت دے انداز نرالے نے اسیں کسے نال محبت دولت دی وجہ تو، مال دی وجہ تو، حسن و جمال دی وجہ تو، اقتدار دی وجہ تو، یا اپنے ذاتی مفادات دی وجہ تو کسے نال محبت رکھنے اللہ ذوالجلال والاکرام دی محبت دا معیار دولت نہیں، او دی محبت دا معیار عہدہ نہیں، او دا معیار محبت اقتدار نہیں، او دا معیار حسن و جمال نہیں۔ اوتھے جس شے دی لوڑ ہے نا، جنہ دل وچ تقوی زیادہ ہوئے گا اونا اللہ دا قرب زیادہ ملے گا۔ اللہ ساڑھے دلیں چ تقوی پیدا فرما دے۔ جنہ خوف خدا زیادہ ہوئے گا، للہیت زیادہ ہوئے گی، اتنا ہی اللہ دا قرب انسان نو میسر آئے گا۔ اللہ جنہ لوگاں نال تسی محبت فرماندے ہو، شاہ اسی بڑے گناہگار، بڑے خطاکار، بہت بڑے سیاکار، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی سانو اونا لوگاں دی صف وچ شامل فرما لے۔ میرے بھائیو، میرے برادر، انسان دنیا دے اندر کاروبار کرنا چاہے، اس کاروبار واسطے، او دی ترقی واسطے بندہ بہت زیادہ محنت اور کوشش کرتا ہے۔ جیڑا بندہ کاروباری طور تے تجربہ رکھدا ہے، اس بندے نال کو 2 4 6 ماہ گزاردا ہے کہ چلو مینوں ذرا تجربہ ہو جائے، پہچان ہو جائے۔ کوئی گندم دا کاروبار کردا ہے، کوئی چولاں دا کاروبار کردا ہے، کوئی کپڑے دا کاروبار کردا ہے، تاکہ مینوں پہچان ہو جائے۔
اچھا کیڑا ہے تے ماڑا کپڑا کیڑا ہے، جنس اچھی کیڑی ہے تے ماڑی کیڑی ہے۔ بٹراں والیو کاروبار کرنا ہوئے او دے اندر وقت بھی خرچ کرنے ہاں، پیسہ بھی خرچ کرنے ہاں، تاکہ پہچان ہو جائے۔ مونجی، چاول، گندم، کپڑا، او ایدی تے پہچان اسی کرنے ہاں۔ کدی اپنے خالق تے مالک دی بھی پہچان کریے کہ اس مال کے کبریا، اس خال کے ارض و سما، او دی شان کیے، او دی پہچان کیے۔ اپنے اس خالق تے مالک نو پہچانیے، او ذات کون ہے، اور اس ذات دا تعارف، او دی شان، او دی پہچان کدوں لبے گی؟ جدوں اللہ دا قرآن پڑھیا جائے گا۔ کدوں پتہ لگے گا؟ جدوں مدینے والے مصطفیٰ دا فرمان پڑھیا جائے گا۔ ایتھو آ کے سمجھ آئے گی، پتہ لگے گا کہ او دی ذات کریمی کی ہے، او دی شان، او دی پہچان اور او دا مقام کی ہے۔ آؤ ذرا اس ذات نو پہچانیے۔ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے گھر بیت اللہ دی پہچان کروائیے، آمنہ دے لال علیہ السلام دی ذات دی پہچان کرائی، تعارف کروایا۔ اپنی ذات دا بطور خاص اللہ نے تعارف کروایا۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرما لو۔ جدوں اس کتاب دی اپنی واری، قرآن دی زبانوں، قرآن دی پہچان، قرآن دی شان، قرآن دا مقام، اور قرآن دی زبانوں، قرآن دا تعارف۔ قرآن کہہ رہا اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام، اعلان فرما دیو، ان ہوا الا ذکر للعالمین۔ قرآن دنیا والو ذکر للعالمین، اور میں قرآن تیری عظمت تو صدقے جاواں۔ اللہ ذوالجلال نے جدو اپنے گھر دا، اپنے کعبۃ اللہ دا تعارف کروایا اینا لفظاں دے نال، اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی بے بکاتا مبارکن وہدی للعالمین۔ فرمایا ویکھو نا، اسی اپنے گھر دا ایڈریس دینے آ، فلاں پنڈ، فلاں شہر، فلاں محلہ، فلاں گلی، فلاں سٹریٹ نمبر، اسی اپنے گھر دا تعارف کروانے آ، اسی اپنے گھر دا ایڈریس دینے آ، اور صدقے جاواں رحمان اپنے گھر دا ایڈریس دے رہے آ۔ سبحان اللہ، اپنے گھر دا ایڈریس اللہ ذوالجلال والاکرام دے رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اول بیت، کہہ دیو حافظ اسلم رحمانی صاحب اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ مولوی دا منہ ادھر نو تے عوام دا منہ ادھر نو، عوام ادھر ہے، مولوی ادھر ہے، رحمانی صاحب تے چلو ان گزارہ مزارہ کرنا آج ہو گئے ہیں تے توجہ تسی میرے ور رکھو، انشاءاللہ کام چلدا رہے گا۔ توجہ تو آڈی میرے بار رہنی چاہی دیئے۔ اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دے نے، اے میرے محبوب اعلان فرما دیو، ان اول بیت، ان
اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی اللہ دا کار زمین دے سینے تے پہلا عبادت دا مرکز او بیت اللہ تے ہے وی مکہ معظمہ دے اندر ہے۔ اور جدو پیارے پیغمبر علیہ السلام دی ذات دا تعارف کروایا اللہ ذوالجلال فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے دنیا والیوں میرا قرآن میری کتاب ذکر للعالمین، میرا کر میرا کعبہ احد للعالمین، اور اے دنیا والیوں میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات رحمت للعالمین۔ اور جدو اپنی ذات دی واری آئی تے تعارف کروایا اللہ ذوالجلال اور بھی نام بڑے نے او دے صفاتی نام، بہ جاؤ پتر بہ جاؤ، او تھلے بیٹھ، او دے صفاتی نام بہت زیادہ نے۔ او خالق بھی ہے، مالک بھی ہے، رزاق بھی ہے، جبار بھی ہے، خالق بھی ہے، مصور بھی ہے، اور جناب عزیز بھی ہے، جبار بھی ہے، سارے او دے صفاتی نام نے۔ پر اپنی ذات دا تعارف جنہ لفظہ نال کروایا اللہ ذوالجلال فرماندے نے الحمدللہ رب العالمین۔ کہہ دیو اور کہہ چھڑو گوڑیاں چ سر لے کے دینا مطلب نہیں بھائی سویر ہوئے تے آکھو لو جناب راتی جلسہ بھی پورا ہو گیا نیند بھی پوری ہو گئی، اے نہ کم کرو تو ہاڈی مہربانی ہے۔ اللہ دے گھر چاہو اے تے جگہ رہ گئیاں نے جتھے بندہ بڑی محبت بڑے پیار نال، اور پیارے پیغمبر علیہ السلام آپ دا فرمانے گرامی آپ فرماندے نے اے مسجدہ جنت دے باغ نے، سبحان اللہ، مسجدہ جنت دے مسجدہ جنت دے باغ نے۔ اور آپ نے فرمایا اینا باغاں ویچ جدوں آؤ کو کھا پی لیا کرو، کو چارچوگ لیا کرو۔ ان سوالے پیدا ہوندہ محبوب ایتھے سوائے دریاں صفاں چٹائیاں تو ہورتے شے کوئی نہیں، ایس دورے تے چلو پھر صفاں چٹائیاں ہے نے، اس دور دے اندر تے اے بھی نہیں۔ آمینہ دے لال علیہ السلام محبوب سونے ایتھے کھان پین واسطے کیے تے کائنات دے امام علیہ السلام فرمان دینے اے مسجدہ جنت دے باغ نے تے اینا باغاں وچ جدوں آؤ کھا پی لیا کرو۔ اللہ دے نبی جی کی کھائیے فرمایا اینا باغاں دا پھال کیے سبحان اللہ و بحمدہی، آدھے پھال کھانا لا سبحان اللہ و بحمدہی سبحان اللہ العظیم۔ اے جنت دے باغ نے تے اے انہ باغاں دا پھل جے پروانیوں قرآن دیو میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی سونیوں پلے بن کے لے جاؤ، نوٹ کر کے لے جاؤ۔ آپ فرما دینے جیڑا بندہ اپنی زبان تو ایک دن ویچ 100 مرتبہ آندہ سبحان اللہ و بحمدہی، کنہ کو ٹائم لگ دا کو 2-4 گھنٹے نہیں لگ دے با مشکل 10 نہیں تے 12 نہیں تے 15-20 منٹ زیادہ تو زیادہ ایک دن ویچا آپ فرمان دینے جیڑا بندہ 100 مرتبہ پڑھ دائے سبحان اللہ و بحمدہی سمندر دی چاک دے برابر بھی او دے گناہ ہونگے تے اللہ سارے ہی معاف فرما دیں گے۔
ہن ایمان نہ دسو ہاں کہ 15-20 منٹاں سارے صغیرہ گناہ معاف ہو جان. سودا مہنگا ہے کہ سستا ہے؟ بولو سودا مہنگا ہے کہ سستا ہے؟ ایڈا سستا سودا کائنات وچ کوئی نہیں کہ بندہ 10-20 منٹاں وچ اپنے سارے صغیرہ گناہ اپنے اللہ کولوں معاف کروا لوے. تھوڑا جا ایک قدم اور اگے چلیے. کائنات دے امام علیہ السلام فرماندے نے میں جدوں معراج والے سفر تے گیا نا انج بیت المعمور دی دیوار نال ٹیک لگا کے سیدنا جد الانبیاء جناب خلیل علیہ السلام تشریف فرمانے. میں گیا ملاقاتاں ہویاں اہلاً سہلاً مرحبا جی آیا نو خوش آمدید آکھیا. تے میں جدوں ٹرن لگا نا جناب خلیل فرماندے نے اپنی امت نو جا کے میرا سلام آکھی. اپنی اچھا ساڑیاں کرتوتاں بڑیاں چنگیاں نے ساڑے نا اللہ نو بڑا پیار ہے اور نبی سانو سلام کا لنڈے نے. اسی نیک بڑے ہیں, اسی متقی بڑے ہیں, اسی پرہیزگار بڑے ہیں, اسی عبادت گزار بڑے ہیں تا نبی سانو سلام کا لنڈے نے تا رب العالمین ساڑے نال پیار کرندے نے. اور یار اگر ساڑیاں کرتوتاں ویکھیاں جان سانو تے شاید کو مسلمان بھی منن واسطے تیار نہیں. اور یہ ساریاں محبتہ اس واسطے نے کہ اللہ نے سانو اپنے محبوب دا امتی بنا دیتا. تا رب العالمین محبت فرما رہے نے. جناب خلیل فرماندے نے اپنی امت نو جا کے میرا سلام آکھیا دے تے نالو نانو آکھیا دے جنت دی مٹی زرخیز بڑی ہے, جنت دی زمین زرخیز بڑی ہے. سونےو اے دے ویچ درخت تسا آپ ہی لگوانے نے. اللہ دے پیارے نبی جی اسی والا کیویں درخت لگوا سکنے. آپ فرماندے نے پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ. آج جنت وچ درخت لگوان دا طریقہ اور جنت دے درخت جڑے بٹران دیاں ٹالیاں جڑے نہیں ہونے ایتھوں دے ککران جڑے نہیں ہونے. جنت دے ایک درخت دے بارے کائنات دے امام علیہ السلام نے فرمایا ایک عربی نسل دا گھوڑا وہ طاقتور زیادہ ہوندے نے انہاں دی دوڑ زیادہ ہوندی ہے. عربی نسل دا گھوڑا اس جنت دے ایک درخت دے سائے تھلے دوڑنا شروع ہو جائے 100 سال تک دوڑ دا جائے 100 سال تے مک جائے پر ایک درخت دا سایہ نہ مکے. 100 سال مک جائے ایک درخت دا سایہ نہ مکے. ایڈا وڈا درخت لگدا کینجے بس ماڑی جی زبان ہلانی ہے سبحان اللہ و بحمدہ. اے ہن تواڈا پتہ لگ جاندا ہے لواندے ہو کہ اگلے بھی پٹاندے ہو. اے ان تو اڈی مرضی ہے بھئی آج لوانے جے کہ اگلے بھی پٹھانے جے. اور جدو تو لے کے علماء کرام دے بیانات ہو رہے نے ہر ایت تے بھی اگر سبحان اللہ آکھو تے ایتھوں اٹھن تک 2-2 کلے تے لگ جان. ہاں انشاءاللہ کہہ دیو سبحان اللہ سبحان. جناب خلیل علیہ السلام آپ فرماندے نے درخت پہ لگوانے جے اور لوان دا طریقہ مصطفیٰ علیہ السلام نے بیان فرما دیتا. اروانیوں قرآن دیوں پتہ اے چلیا اینا لفظاں نال میرے رب نو پیار بڑا. اینا لفظاں وچوں اللہ دی عظمت دا اعلان ہوندا, اینا لفظاں وچوں اللہ دی شان دا اعلان ہوندا, اینا لفظاں وچوں رب العالمین دی عظمت پیغام سامنے آ رہے نے. میں قربان جاواں سونےو اینا لفظاں دے وچوں اللہ ذوالجلال دی عظمت پاکیزگی دا اظہار ہو رہا. اور شمشام کیڑے ویلے یاد آ گیا اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ برسائے. آندے نے اینا لفظاں نال رب نو اینا پیار ہے اور اینا لفظاں نال اللہ انی محبت کر دینے کہ آپ اپنی تعریف نہ لفظہ نہ کر دینے. تے مولانا پھر اپنی محبت دا اظہار کیتا آندے نے سبحانہ سبحانہ
اور توانو بھی انہا لفظانہ پیار ہے کہ نہیں؟ اور پیار کرو انہا لفظانہ خدا پیار کردہ آمینہ دا لال پیار کردہ بڑی پیاری ترجمانے فرمان دینے سبحانہ سبحانہ سبحان تو دیان تو سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحان ہو سبحان ہو سبحان تیریاں قدرتاں اے ہر کام میں اندر ندرتاں کون تھی بنائے فلک تو اے جن انس سرجے ملک تو اور کئی ہزاراں رنگو بو سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں سبحان شانہ تیریاں کتے کاٹے سیو بیریاں گنے تے نال گنڈیریاں خربوزے آندیاں ٹیریاں حدوان کدرے لال سو سبحانہ سبحانہ تے گال بڑی پیاری کر دینے کتے کنک چھولے کھاننو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور من پر چاننو ریشم کپاہن ڈاننو کس کس تو ہواں سرخرو سبحان ایک نعمت ہنڈائیے تے دوجی پھول جان دیئے او لبے تے تیجی پھول جان دیئے او ملے تے چوتھی پھول جان دیئے او دنیا ویچ اے حالے تے جنت پھر اس تو بھی بڑا کمالے اوتھے تے پھر لہرہ بہرانے ایک کوئی شاہ نظر ہونڈائی ہے وہ آندہ ہے اکیلا تے میں ہون کھادا ہے تے اوہی شاہ وے فرمایا چاکھتے صحیح کھادا ہے تے او دا زیکہ ہی کو جو ہو رہے تیجا ویکھیا اور یہ دا رنگ ٹنگ بھی اونج دا او کھادا ہے تے او دا رنگ او دے تو بھی زیادہ او دا رنگ او دے نالوں بھی بہتر او دا زیکہ او دے نالوں بھی با کمال اور اللہ ذوالجلال دیاں نعمتاں دی قدر انسان آج دنیا تے کر اینا نعمتاں دی قدر کر کے مالک نو راضی کر اللہ بدلے چے جنت دیاں نعمتاں عطا فرما دے گا کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور من پر چاننو ریشم کا پاہن ڈاننو کس کس تو ہواں سرخرو سبحانہ سبحانہ کتے چن سورج چمک دے کتے چن سورج چمک دے کتے تارے جاپن لمک دے جویں آگ دے کوئلے پمک دے یا بجلی وانگوں چمک دے کاری گریدہ مڈ تو سبحانہ سبحانہ اور انسان ویخا اپنے مالک دیاں کرم نوازیاں تے مہربانیاں کتے ثابتی بہتر آدمی کتے ثابتی بہتر آدمی لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ
کتے سابتی بہتر آدمی کل خلق کر دی خادمی کسے کول میں کسے جول میں اور بچیاں تو کھو کے چول میں کسے کول میں کسے جول میں کسے نے ہلاتے والے آتے کسے نے دودھ چون واسطے رکھ لیا کٹا چھڑیا مجھ تھلے وچھا چھڑیا گاں تھلے انہیں اپنا حوانہ پار لیا دودھ لا آئیے انہیں کٹا وچھا پڑھ کے کلے نہ بنیا بالٹی لے کے مولوی تھلے بہ گیا او ویندی ہے میرا کٹا داڑی آلہ تے نہیں سی یہ داڑی آلہ کدھروں آگیا ہے میرا تے داڑی آلہ نہیں سی ایک کدھروں آگیا اور ویخ اپنے مالک دیاں کرم نوازیاں اولاد دا پیار تو آنو ہے نا تے جانورانو بھی پرندیانو بھی چپایانو بھی ہے ہوئے دل تے او دا بھی کردہ ہوئے گا مار کے لاتے دے بتی داند بار کڑ چھڑا کھلوتا ہے کٹا کلے نہ بنے باٹی لے کے تھلے بیٹھا دو چون لگاؤ پہنچو ویکھن ڈئیے کول بیگم کھلو کے آندھی تار منگن ڈئی جے تار منگن گئی تو اڈے جمنہ نو رون ڈئی ہے اور تار منگن ڈئی ہے کہ رون ڈئی ہے تو اڈی جان نو بھی میرے جان نو پھڑ کے کلے نہ بنے آجے حضرت صاحب آپ بالٹی لے کے تھلے بہ گئے ہو عرشاں تو آواز ہوندی ہے پریشان نہ ہو اور اپنا پیر نہ چکی میں تینوں تے تیرے بچے نو پیدا ہی دی خدمت واسطے کیتا میں پیدا ہی تو آنو ایدی خدمت واسطے کیتا کسے کو لوے کسے جو لوے بچے آنتوں کھو کے چو لوے اور تیرے اگے ساکدائی کون کو سبحانہ ہو میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال نے اپنی ذات دا تعارف کروایا کنہ لفظانا الحمدللہ رب العالمین اے جے ذات رب العالمین دیر اے جے شان رب العالمین دیر ساریاں تعریفاں اس احکم الحاکمین واز دیر جنہوں رب العالمین کہا جاندہ قرآن دا مطالعہ کر رب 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 ہو رہی ہے قرآن دا مطالعہ کر اور قرآن دا ایک اور مقام اللہ فرمان دینے اللہ زی جعل لکم الارض فراشن آپ پہچانیے تے صحیح رب دا واسطہ دے ایمیں در بدر تکے کھاندہ پھرنا در بدر کھیچاندہ پھرنا اپنے خالق تے مالک دا در چھڑ کے لمبے چامبے ٹکرا ماردہ پھرنا کدی رب دا قرآن تے پڑھیا کر اللہ زی جعل لکم الارض فراشن والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون اوہ اپنے رب دی ذات نو پہچانی ہے کون ہے رب اس رب دی شان کی ہے جعل لکم الارض فراشن جن نے تو آڈے واسطے زمین نو بچھونا تے فرش بنا دیتا ہے والسماء بناء جن نے تو آڈے واسطے آسمان دا لینٹر پا چھڑے آئے والسماء بناء وانزل من السماء ماء
آسمانہ تو پانی نازل فرمایا، آسمانہ تو بارشاں نازل فرمایا، زمین دا سینہ نرم ہویا، فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، زمین دا سینہ نرم ہویا، وچوں انگوریاں پیدا فرما دیتیاں نے۔ ماشاءاللہ تسی تے پنڈاں چ رہن والے ہو، تانوں زیادہ اندازہ زمینداراں نوں تجربہ زیادہ ہوندا ہے، پتہ زیادہ ہوندا، سمجھ چھیتی آئے گے۔ اللہ ایک کلے چ کنیاں کنالاں ہوندیاں؟ تسی پراپرٹی دا کم کر دے، ایک کلے چ کنیاں کنالاں؟ 8 کنالاں۔ تے اونا 8 کنالاں نو ویکھو، ایک وچ کماد اگدا پیا، اگلے وچ دوانے اگن ڈے نے، اگلی کنال چ کدو اگن ڈے نے، اگلی کنال چ خربوزے اگن ڈے نے، اگلی کنال چ پنڈی توری اگن ڈے، اگلی کنال چ ٹینڈے اگن ڈے نے۔ 8 کنالاں تے ساریاں چ وکھریاں وکھریاں چیزاں اگان والا کون ہے؟ بولو کون ہے؟ 8 کنالاں چ وکھریاں وکھریاں 8 چیزاں پیدا کرن والا صرف رب العالمین ہے۔ واہ میرے مالک، میں تیری قدرت تیری کاریگری تو صدقے جاواں۔ وَالسَّمَاءَ بِنَاءً، زمین دا سینہ نرم، بانی نازل ہویا، زمین دا سینہ نرم ہویا۔ ایتھے چوری صاحب اپنی کنک نو پھیرا مارن آئے نے، مونجی نو پھیرا مارن آئے نے، ٹور بڑا رو بڑا، نال مزارہ نال ملازم ہے، انہیں چوری جی ایتکاں تے بڑی کنک ہوئی ہے، کمال ہو گئی، ایڈا ایڈا موٹا انہیں جناب سٹا بنایا، بڑا شاندار ماحول ہے، لہراں بہراں ہو گئی ہیں۔ تے چوری کھنگورا مار کے آندہ ہے، اے خسمانو گھاڑی اجے بھی نہیں سی ہونی، اینی تے میں کھاد پا چھڑی ہے، اینا پانی لا چھڑیا، اینے حالوا چھڑے نے، اینی رسواگا مار چھڑیا، اور اینی ویدہ تے محنت کیتی ہے، اجے بھی نہیں سی ہونی۔ عرشاں تو آواز ہوندی ہوئے بے وقوفا سانو وچوں ہی کڈ چھڑے آئی، اے پاپیاں سانو وچوں ہی کڈ چھڑے آئے، کھاداں تے پانی تے حالاں تے سواگیاں تے انہاں تے مان کر کے بہ گیا۔ تینوں پتہ ہی نہیں میرے کولے طاقت اجے بھی ہے وے، میں تیری پکی فصل تے گڑا پا کے تباہ کر دیا تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں، تو نہ تے مان کر کے تے بھروسہ کر کے بہ گیا۔ اللہ فرماندے نے جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ۔ اوہ کملیا گل پھب دی نہیں، اس کلے سخی دا در چھڑ کے تے غیران دے سامنے جبینے نیاز رکھے۔ اوہ ایک گل بٹراں والے ہو سمجھ کے لے جاؤ، منگنا بھی اللہ کولوں، منگنا بھی اللہ کولوں تے منگنا بھی ڈائریکٹ، منگنا بھی اللہ کولوں منگنا بھی ڈائریکٹ۔ ایک مولوی صاحب نہ گھر آئے، بڑا غصہ چڑھیا، بیگم صاحبہ نو فرمان لگے وہ تو میرا فلانا دوست جیڑا ہے انہاں دے گھر گئی ہیں تے انہاں نو جا کے آکھے بھی میرے خامد نو کہو مینوں کپڑے شپڑے لے آ کے دے وے یا مینوں پیسے دے وے تے میں جا کے بازاروں شاپنگ کر کے لے آواں، خریداری کر کے لے آواں۔ بڑا غصہ چڑھیا، رو بڑا، ٹور بڑا، اے جو غصے پھنکار دا پیا۔ بیگم نہ کہن لگی سر جی بالکل میں گئی سا، وہ توڑا یار جو بڑا پکا سجن، توڑا بڑا پکا یار، بڑا ساتھی، بڑا سجن، تے میں تاں وہ دے ال گئی سا بھئی انہوں جا کے آکھاں بھی میری سفارش کر دے ہو تے تسی مینوں کو شاپنگ واسطے پیسے دے دیو۔ پھر بڑا غصہ چڑھیا، انہیں آکھیا کو خدا دا خوف کر، کوئی حیا کر، میں گھر دے اندر رہنا وا، اور تسی ڈائریکٹ میرے کولو منگو میں تانوں دیاں، ڈائریکٹ میرے کولو کپڑیاں دا سوال کرو، پیسے
پیسیاں دا سوال کرو میرے کو آ کے دسو تے صحیح میں تہاڈیاں ضرورتاں پوریاں کراں تانوں خیال ہی نہیں آوندا میرا بھاویں بڑا قریبی سجن ہے بڑا پکا میرا یار ہے بڑا میرا وفادار ساتھی ہے پر تو تے جا کے میرا نک لوا چھڑیا او دے کول جا کے سفارش کران ڈئی ہیں انہیں آکھیا بزرگو غصہ ذرا ٹھنڈا کرو او ساری کائنات دا رب تو پنجاں چواں جیاں چے گھر دا سربراہ ہے تینوں اے گل وارا نہیں کھاندے کہ تینوں کسے دی سفارش پوا کے پیسے منگیے او ساری کائنات دا داتا ہے انہوں بھی سفارشاں وارا کھاندی ہے اور ڈائریکٹ منگو او دے کولو ڈائریکٹ سوال کرو او دے سامنے ترلا کرو تے منت کرو او دے رحمت دے دروازے تے ہر حال دے اندر وسینے میرے بھائی میرے برادر ذات رب العالمین دنوں پہچانیے تے سے لفظ رب قرآن دا ایک اور مقام اللہ فرمان دینے وَإِذَ أَخَذَ رَبُّكَ اوتھے بھی یہ ہوئی لفظ وَإِذَ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّ لفظ رب ذہن چ رکھے آجے أَلَسْتُ بِرَبِّكُمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قالوا بلا شہدنا ان تقولوا یوم القیامت انا کننا عن ھذا غافلین میں قرآن تیری عظمت تو صدقے جاواں اللہ ذوالجلال نے ساری انسانیت نو ساری اولاد آدم دی ارواح اکٹھیاں فرمایا ایک وعدہ تسی میرے نہ کرو ایک وعدہ میں تواڈے نہ کرنا وا میرا وعدہ میں توانوں کھان نو دیاں گا میرا وعدہ میں پین نو دیاں گا میرا وعدہ میں رہن نو دیاں گا میرا وعدہ میں تواڈیاں لوڑاں تھوڑا پوریاں کرانگا چونکہ رب دا مانا ہی پالن ہار ہے رب دا مانا پالن ہار آپ 5-4 سالاں پیچھو جے ساڑھے کول آؤندے نہ خیر نہ مینوں ووٹ دیو میں آج کا تو اڈیاں وینیاں پکیاں کرا چھڑنیاں نے مینوں ووٹ دیو اور آج کا لوٹیاں دی بہار لگی ہے ماشاءاللہ مینوں ووٹ دیو میں تو اڈیاں وینیاں پکیاں کر دیاں گا میں تو انہوں بجلی دے میٹر لو آ دیاں گا میں تو انہوں گیس لو آ دیاں گا محبوب فرماندے نے میرے پیچھے چل جاؤ میں جنت لے دیاں گا میرے پیچھے چلو میں جنت لے دیاں گا میں قربان جاواں اللہ ذوالجلال سارے نال وعدہ فرمایا ہے ہونتے جناب ساڈے کول اوندے نے اسی تواڈے روٹی کپڑے مکان دا انتظام کران گے عرشاں تو آواز اوندی ہوئے کملیا ایویں 4-5 سالاں پیچھوں بھلیکھے چ پی جانا تیرے روٹی کپڑے مکان دا انتظام میں تیرے جمن تو بھی پہلاں کر چھڑے آئے تیرے روٹی کپڑے مکان دا انتظام تے میں تیری پیدائش تو بھی پہلا کر چھڑے آئے اس مالک نے وعدہ فرمایا میں تو آڈے کھان پین دا بندو بس کرا ایک تسی وعدہ کرو منو تسی بھی دسو گا الستو بربکم اور دسو ہم میں تو آڈا رب ہے ویاں کے نہیں وہ منو من دے ویوں کے نہیں الستو بربکم میں بھی اوتے تسی بھی اوتے بریل بھی اوتے دیوبندی اوتے شیعہ اوتے قادری اوتے سہروردی اوتے یہ سارے دے سارے اوتے تے سارے آسا آکھے آسی بلا جی اللہ دی تسی ہی ساڑے رب تسی ہی ساڑے پالن ہارو تسی ساڑے دستگیرو تسی ساڑے خالق دے مالکو اساں سارے یک زبان آکھیا سے بلا شہدنا ان تقولو یوم القیامت انا کننا عن ھذا غافلین
اللہ ذوالجلال اپنا وعدہ پورا فرما رہے ہیں کہ نہیں؟ بولو. اور رب پورا وعدہ کر رہے ہیں کہ نہیں؟ بٹھرا چ روٹی کھان نو لب دیجے کہ نہیں؟ ہاں لب دی. مولویاں نو بہت ہی لب دی. چول بھی آندے نے لب دے نے. جلسے تو بعد ہور لب جانے. ہاں رحمانی برادرانہ لہر نو سلامت رکھے. چولاں دیاں دیگاں تو آڈے واسطے انہاں پہلے ہی پکا کے رکھ دیتیاں نے. اللہ ذوالجلال فرماندے نے وہ دسو میں تو آڈا رب ہے میاں من دے بھی ہو کہ نہیں؟ اساں سارے ہیں وعدہ کیتا بلا کیوں نہیں؟ تو ساڈا رب ہے, تو ہی ساڈا پروردگار, تو ہی ساڈا پالنہار. رب اپنا وعدہ پورا فرما رہے نے, اسیں بھی کرنے ہیں کہ نہیں؟ کوئی نہ. اساں وعدہ نہیں پورا کیتا. منگن دی لوڑ پئی. عجیب انسان, عجیب طبیعت انسان دے. سار چکان تے آ جائے تے قبراں نو چکائی جاندا ہے, نہ چکائے تے رب نو نہ چکائے. عجیب انسان دی فطرت تے سوچ ہے. اللہ ذوالجلال والی کرم نے وعدہ فرمایا, رب العالمین اپنا وعدہ پورا فرما رہے ہیں. اور پروانے قرآن دے ہو بچہ جدو دنیا تے آن دی گل تے دور دیے. میں آنا جے بچہ سی تے رزق دا انتظام رب نے کیتا, اور تھوڑا جا پیچھے چلے جائیے اجے بولن جوگا نہیں تے رزق دا انتظام اللہ نے فرمایا. اجے رحم مادر دے اندر تے اوتھے بھی رزق دا انتظام عرش والے رب نے کیتا ہے. عرش والے نے وعدہ جو فرما لیا. ان بچہ دنیا تے آ گیا نا, آن والے نو پتہ نہیں میری امی کون ہے, میرا ابو کون ہے. آن والے نو پتہ نہیں میرا باپ امیر ہے کہ غریب ہے, آلہ ہے کہ ادنا ہے, حاکم ہے کہ محکوم ہے, رائی ہے کہ رعایا ہے, کالا ہے کہ گورا ہے, اے زبردست ہے کہ زیر دست ہے. آن والے نو پتہ ہی نہیں. بھوک لگی ہے نالے روندہ پیا, نالے زبان حال نال آندہ. اللہ بھوک لگی ہے تو ساں وعدہ فرمایا سی رزق دے آنگا. فرمایا پریشان نہ ہو, میں تیرے جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام کر دیتا ہے. میں تیری پیدائش تو پہلا جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام فرما دیتا ہے. اللہ سونیا کیتا ہوئے گا پر مینوں تے منگن دا ہی وال نہیں آوندا. نہ عربی آوندی ہے, نہ فارسی آوندی ہے, نہ ہندی آوندی ہے, نہ سندھی آوندی ہے, نہ بلوچی آوندی ہے, نہ انگلش آوندی ہے. بولی کوئی نہیں, ایک کوئی بولی چی چی چی. رون ڈے نے مولوی صاحب, رون ڈے نے چودھری صاحب, رون ڈے نے حاجی صاحب, رون ڈے نے حکمران جمنان نو رون ڈے نے. اور رون ڈے ہو رہا ہوں ہی کچھ نہیں, روئی جاندہ روئی جاندہ روئی جاندہ. عرشان تو آواز ہوندی ہے اور تینوں منگن دا پاویں وال نہیں آؤندا. میں تیری امی دے سینے چ دل انج دا رکھ دیتا, رو تو پہ پریشان تیری امی ہو جائے گی, رو تو پہ بے چین تیری امی ہو جائے گی. اور ویخ اپنے مالک دیاں مہربانیاں تے قدرتاں. بڑی پیاری الفت نے گل کیتی ہے. فرماندے نے بطن ماں دے اندر بھی مہمانی تیری, کنے دس کیتی نگہبانی تیری. نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان رب العالمین. ویخ اپنے مالک دیاں مہربانیاں. بطن ماں دے اندر بھی مہمانی تیری, کنے دس کیتی نگہبانی تیری. کنے تینوں اوتھے رزق سی پچایا, کنے تینوں اوتھے رزق سی پچایا. ہنیرے باہر سلامت لے
آیا کہ دے حکم دے نال دس جیندا رہو کہ دے حکم دے نال دس جیندا رہو جدوں دند نہیں سن تے دودھ پیندا رہو کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا ول سی سکھایا کنے تینوں چھوٹے وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا اے کدی کلا بے کے سوچتے سے او دیاں نعمتاں کنیاں نے تے تیریاں نافرمانیاں کنیاں نے ویکھ اپنے مالک دیاں مہربانیاں اے لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے کنے لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے جڑے نی اے اکھاں چ موتی لڑی تیرے دنداں جینون دند نکل جانا میں کہا کرنا جینون دند نکل جانا تے آج جڑے بنوٹی دند لوائی دے نا او سوائے کھیر کھان دے کسے کام نہیں ہوندے سوائے پھرنی کھان دے کسے نہ بدام توڑن جوگے نہ خروڑ توڑن جوگے نہ جناب گنے چوپن جوگے نہ گنڈیریاں چوپن جوگا سوائے کھیر کھان دے کسے کام نہیں ہوندے یا حسن دے کام ہوندے پتہ لگ دے بھی بابے اور یہ حس دینے پہ اور کسے کام نہیں ہوندے لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑے نی اے اکھاں چ موتی متھا چن ورگا تے تلوار ابرو متھا چن ورگا تے تلوار ابرو اے کنے تراشے نی خمدار ابرو بیوٹی پارلراں تے جا اگے بیبیاں دے بیوٹی پارلر ہوندے سن ہن سنیا منڈیاں دے بہتے ہو گیا نے ہن منڈیاں دے بیوٹی پارلر خیر نہ بہتے ہو گیا نے میرے بھائی میرے برادر توجہ فرمانا ویخ اپنے مالک دیاں مہربانیاں لڑی تیرے دندان دی کنے پروتی بہ گیا جا کے سامنے راجہ صاحب دے اے روز ہی منہ کٹ ہوندی ہے ذرا پٹھا کر کے آج اس طرح پھیرے آجے پٹھا کر کے اس طرح پھیرے آجے پٹھا اس طرح پھرا کے اگلے دن گھر آ کے شیشہ ویندا نبی دی سنت ایڈی وفادار ہے شیشہ ویکھیا تو آندی چوری جی سلام علیکم میں پھیر آ گئی میں پھیر آ گئی پھر اس طرح پھیریا دوجے دن شیشہ ویکھیا وہ پھر آندی ہے سرکار میں پھر آ گئی ہیں وہ بھی آندھی ہوئے گی کدی تے میرے تے تینوں ترس آ ہی جائے گا نا کدی تے میرے تے تینوں رحم آ ہی جائے گا اور نبی دی سنت نو چہرے تو ہٹا کے نبی دی سنت نو وینیاں تے نالیاں دی زینت بنانا کل رب دے دربار چ کی جواب دے گا دعا کرو اللہ سانو اپنا چہرہ محبوب دے چہرے جیسا بنان دی توفیق عطا فرما بندہ پھب دا سونا لگ دا ایک غلط فہمی پیدا ہوئی اے بندہ داڑھی منایا تے بابا پپو شپو لگ دا گل کوئی نہیں سونا لگ دا داڑھی نال سونا لگ دا اور آمینہ دے لال علیہ السلام دے بارے تے ہر ایک دا عقیدہ ہے نا میرا بھی تہاڈا بھی بریلویاں دا دیوبندیاں دا تیسریاں دا چوتھیاں ساریاں دا عقیدہ کہ کائنات دے اندر آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے آمینہ دے لال نالو ود کے رب نے سونا بنایا ہی کوئی نہیں مصطفیٰ سونے سن داڑھی نال کے بغیر داڑھیوں اور بولو داڑھی نال کے بغیر داڑھیوں خدا دی قسمیں جے داڑھی تو بغیر بندہ سونا لگدا ہوندا میرے مصطفیٰ دے چہرے تے رب داڑھی دا وال نہ اگن دیندا اللہ نبی دا چہرہ جویں دا ہے سی سانو بھی اونج دا بنان دی توفیق عطا فرمائے گسا تے نہیں کیتا
کر بھی لو گے تو یہی کرو گے نا بھی اگوں سدو گے نہ ہو کی کرو گے. ہاں میں تے گل تواڈے تک پیغام پہنچانا ہے. اللہ سانو محبوب جیسا چہرہ بنان دی اپنان دی توفیق عطا فرمائے تاکہ کل قیامت دے دن حوض کوثر تے جائیے تے محبوب پہچان لین میرا اپنا ہی آیا ہے. مصطفیٰ پہچان لین کے میرا اپنا ہی آیا. اس واسطے میرے بھائی پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی عرش والے نے مصطفیٰ تے قرآن نازل فرمایا اپنی ذات دا تعارف تے پہچان کروائے. ویخ اپنے مالک دیاں شاناں تے مہربانیاں لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑنی اے اکھاں چموتی متھا چن ورگا تے تلوار ابرو اے کنے تراشے نی خمدار ابرو. ٹھنڈے دل کر غور تے 10 مہینوں زبان بولنے لے دیتی کنے میاں پیا گلاں کرنا ٹکے ٹکے دیاں. ہن سنبھالے ہی نہیں جاندا آندا باشو منہ چ زبان ہوئے تے پھر بندہ چوں جیاں چ بہ کے جھوٹا ہو جائے پھر جمن دا تے کوئی فائدہ نہ ہویا. آیا جڑی زبان دیاں چلاکیاں تے اینا مان کرنا جڑی زبان دیاں چترائیاں تے اینا ناز کرنا ہے. میں بڑا سیانا بڑا عقل مند بڑا دنا ایدر منہ کر دے تے 100 بندے نو مطمئن کر لیندہ ایدر کر دے تے 1000 بندے نو مطمئن کر لیندہ. عرشاں تو آواز ہوندی ہوئے بہتیا سیانیا بڑیا سیانیا گل سن لے ایک ویلا آن والا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. ایک ویلا آن والا اساں اینا دے منہ تے تالے لگا دینے نے اینا دیاں زبانہ گونگ ہو جان گیا زبانہ مکفل کر دیتیاں جان گیا. اے دے خلاف اے دے ہاتھ گواہیاں دیں گے اے دے خلاف اے دے پیر گواہیاں دین لگ پین گے. اس دن دی ذلت رسوائی کولوں دعا کر اللہ سانو سارے انو بچا کے رکھے. میرے بھائی میرے برادر آؤ ذرا اس ذات کبریا دی عظیم ہستی نو پہچانن دی کوشش کریے. فرمایا جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. ایتھے بھی لفظ رب استعمال کیتا قرآن دے کو ہور مقام میرے پاک پیغمبر تے جڑی پہلی وحی نازل ہوئی ہے اللہ ذوالجلال فرماندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم. تھوڑا جا اگے ٹور چلیے فرمایا قل اعوذ برب بالفلق من شر ما خلق. قرآن ختم ہون لگا شروع تے بھی آکھیا الحمدللہ رب العالمین. اوتھے بھی لفظ رب استعمال کیتا قرآن ختم ہون لگا تے فرمایا قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس
الناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ رب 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 ہو رہی ہے۔ میں قربان جاواں، اللہ ذوالجلال والاکرام نے اپنی رحمتاں دا نزول فرمایا، انبیاء دیاں زندگیاں تے نظر دوڑائیے، انبیاء علیہ السلام دیاں زندگیاں ویکھیے۔ اس مالک نے ساڈے واسطے نمونہ بھی رکھے آئے، اپنے خالق تے مالک دا دروازہ کھٹکھٹایا تے اللہ ذوالجلال دے قرآن نے نقشہ کھچیا، فرمایا رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ یعنی سارا قرآن رب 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 ہو رہی ہے، اور رب العالمین واقعتاً خالق بھی ہے، مالک بھی ہے، داتا بھی ہے، رزاق بھی ہے، جبار بھی ہے، قہار بھی ہے، اور ساڈیاں تمام ضروریات زندگی نو پورا کرنے والی ذات بھی ہے۔ اس واسطے وہ اپنے وعدیاں نو پورا فرما رہا ہے۔ چاہیے اسی اپنا وعدہ پورا کریے۔ وہ کھان نو رزق دے رہا، پہنن نو لباس دے رہا، پین نو پانی دے رہا۔ ساڈا حق کی ہے؟ ساڈا سر جدوں چکے اللہ دے سامنے چکے، ہاتھ جدو اٹھن کائنات دے رب دے سامنے اٹھن، پھر انشاءاللہ الرحمن اگر ایسا عظیم تے بہترین عقیدہ بن گیا، سمجھ لو دنیا دے اندر بھی کامیابی ہے، کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی کامیابی ہوئے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ مولانا یزدانی صاحب تشریف لے آنے، میں نے الفاظ تے اکتفا کردہ ختم کرنا۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفر۔